بسم اللہ الرحمن الرحیم۔ اج دی محفل دے پردھان صدر پروفیسر ڈاکٹر سعید بھٹہ جی، اچیچے پروہنے نیلی بار، گنجی بار دا مان ملک ندیم کامران، باہر بیٹھ کے گواچے دی بھال کرن والے ڈاکٹر وریندر سنگھ کالرا، جیہڑے اج دی ایس محفل دے لاڑے وی نیں، اور کئی جگاں توں ٹری آندی گواچی کتھا دا کھرا لبھ کے نویں پیڑھی نوں اوہناں لیہاں تے ٹورن والے سچ دی زندہ علامت جناب رانا محمد اظہر خان صاحب، سراں نال بنے ہوئے پروفیسر محمد جواد صاحب تے پروفیسر سارہ کاظمی جی تے ویہڑے چ بیٹھے میرے بزرگ، دانشور، شاعر، لکھاری اور اچیچ طور تے ساڈے تعلیمی اداریاں چوں آئے استاد، اوہناں سبھناں نوں میں پنجاب لوک لہر دے آریاں موہریاں ولوں کھڑے متھے جی آیاں نوں آکھدا۔ اور اچیچا طور تے جیہڑیاں ساڈیاں بھیناں جنہاں نے سرت دا دیوا بال کے نویں پیڑھی نوں چانن کر رہیاں نیں، اوہناں دا ایتھے آونا اک بڑا وڈا جہد اے۔ میں اوہناں نوں وی سلام پیش کرنا۔ سجنو، اج دے کھسڑ بھرے، لوڑاں تھوڑاں مارے ایس سمیں دے وچ کسے اک مقصد لئی رل بہنا بہت وڈی گل اے۔ بغیر انسینٹو توں، بغیر مفاد توں کوئی بندہ ہتھ وی نہیں ملاندا۔ تے جیویں جیویں پورا وسیب اپنے آپ توں وانجھیا جا رہیا اے، ساڈے نمانیاں کول، بابا فرید دے منن آلیاں کول، شاہ حسین دے منن آلیاں کول، بلھے شاہ دے منن آلیاں کول، خواجہ غلام فرید دے منن آلیاں کول اک سوال پنجابی دا سوال اے۔ اور پنجابی دے سوال نال جڑے جو وی شئیاں نیں، جو وی وستاں نیں، جو وی لہراں نیں، اسیں اوہناں دے وہن دا اک حصہ ہاں۔ تے ایویں دے شنگریلے، ایویں دا چانن ساڈے اندر اے جو اسیں باہر کڈھ دیندے آں۔ تے اچیچا طور تے اج دی ایس محفل دا جیہڑا آہر کیتا گیا اے، یار ذرا بند کر دینا۔ پنجابی دا مٹھ، ایتھے بہت سکالر بیٹھے نیں، پنجاب دے اوہ لوک بیٹھے نیں جنہاں کول گواچیا پنجاب محفوظ اے۔ میری مراد پروفیسر ڈاکٹر سعید بھٹہ ہوراں کول اے اور اوہناں دے سجناں کول اے۔ اوہ تہاڈے نال اج گلاں وی کرن گے۔ میں صرف ایہہ عرض ہی کرنی اے کہ پنجابی دا مٹھ ہڑپے توں بجھیا اور ہڑپیوں ٹری بابا فرید دا تھاپڑا لیندی پنجابی بولی، اوہدے اک سیوک سردار سرجیت سنگھ کالرا، جیہڑے ساہیوال دے دیپال پور بازار دے وچ ونڈی توں پہلوں اپنے وڈکیاں نال رہندے سی، اوہناں دے سپتر ڈاکٹر وریندر سنگھ کالرا، جیہڑے یو کے جمے، اوتھے پلے، اوتھے بہہ کے اوہناں نوں ساڈے مسکیناں دا خیال آیا۔ بے تحاشا تصانیف نیں اوہناں دیاں، اور پنجابی روحانی موسیقی دے انگ رنگ، سپرچوئل میوزک آف پنجاب۔ ایس توں علاوہ ایہناں دیاں ہور کتاباں پاکستانی پردیسیاں دی رہت بارے، اوہناں دے حالات بارے، کشمیریاں دی وسوں بارے آکسفورڈ یونیورسٹی پریس نے چھاپیاں اور اوہناں نے چاہندے ایہہ لمز چ پڑھاندے وی رہے نیں۔ پاکستان پنجاب اور انڈیا دے پنجاب چ ایہناں دا مانتا دا اک اپنا حلقہ ہے، ایہناں دی اک اپنی پہچان ہے۔ کوئی وی وڈا ادارہ ایہناں نوں چھاپن لئی باہواں چائی کھڑا ہے۔ پر ایہناں دا ایہہ مہر ہے، ایہناں دا کرم ہے، ایہناں دی محبت ہے، حب ہے کہ جیویں ایہہ ماتڑاں نوں بیان کردے نیں، جیویں ایہہ مسکیناں نوں بیان کردے نیں، اوہناں دے دکھاں نوں بیان کردے نیں، انج ہی جیویں سراں گواچیاں جاری ہے، ہر کھیتر چ کم ہو رہیا ہے میوزک دے اپر، اور خاص طور تے اوس میوزک دے اپر جیہڑا ہند الولی خواجہ غریب نواز سرکار نے پرچلت کیتا، جیہڑا گروآں نے شبداں راہیں لوکائی تک اپڑایا۔ اوہ محبت دی خوشبو، اوہ امن دی خوشبو، جیہڑی کہ اج ویلے دی لوڑ ہے، اوہدے اپر کوئی ایسی ریفرنس بک نہیں ہے جیہڑا ساڈے پڑھیار یا کھوج پرکھ والے اوہدے ریفرنس دے مطابق یا اوہدے چانن دے وچ اپنا کم کر سکن۔ ڈاکٹر وریندر سنگھ نے ایس کتاب نوں کاپی پیسٹراں وانگوں نہیں لکھیا، کتاباں توں ریفرنس لے کے نہیں لکھیا۔ اوہناں نے پنڈ پنڈ، تھہ تھہ پھر کے قوالاں دیاں پرانیاں ڈھانیاں، اوہ حضوری بیراگیاں دیاں پرانے گھر، اوہناں دی بھال کیتی۔ اور جیہڑا میوزک اج دے راک، پاپ اور میوزک دے وچ گواچ رہیا ہے، اوہنوں زندہ رکھن دا بہت وڈا کم کیتا ہے۔ اور میں فیر ایہہ کہندا چلاں کہ ایہناں دی ساڈے نال محبت ہے کہ اوہناں نے ایس کتاب نوں چھاپن دا جیہڑا انعام کیتا ہے پنجاب لوک لہر نوں، اوس لئی اسیں دلوں و جانوں اوہناں دے آبھاری ہاں۔ دل کردا ہے کہ اوہناں دی محبت دے وچ بہت کجھ آکھاں، مگر جیہڑے ساڈے گل کتھ کرن والے دوست نیں، اوہ تہاڈے نال اپنے وچار سانجھے وی کرن گے۔ تے ایتھے ضمناً میں ایہہ وی عرض کردا چلاں کہ میرے وڈے بھائی ایتھوں دے منتخب ایم پی اے، وزیر زکوٰۃ عشر ملک ندیم کامران بے پناہ رجھاں چوں اپنا ویلا کڈھ کے جیویں ہر دھپ چ سانوں چھاں دیندے آئے نیں، پالے بھریاں راتاں چ سانوں نگھ دیندے آئے نیں، تے ڈاکٹر وریندر سنگھ دی ایس دھرتی دے نال اور ایس دھرتی دے رکھاں چوں، ایس دھرتی دی ککھ دے وچوں جیہڑی اٹھن والی خوشبو ہے سراں دی صورت دے وچ، جیویں اوہناں نوں اوہناں نے کمپائل کیتا ہے، اوہنوں ٹریبیوٹ پیش کرن لئی اپنی رجھاں توں کجھ لمحے ادھار منگ کے ایتھے ساڈے کول آئے نیں اور اوہناں نے جاونا وی ہے۔ تے ساڈے میں دو سیشن نیں، پہلے سیشن چ گل بات ہوئے گی، گل کتھ ہوئے گی وریندر سنگھ دی کتاب دے بارے اور اوہناں دے کم دے بارے، اور دوسرے سیشن دے وچ جس طرح پروفیسر جواد تہاڈے سامنے گل کرن گے، پاکستان فلاسفی آف میوزک دے واحد بندے نیں، سارا کاظمی جیہڑی لمز چ پڑھا رہے نیں، اور فدا حسین اور ساڈی دھرتی دا مان، ایتھوں دے لیجنڈ شفاعت اعوان، ایہہ تہانوں میوزک راہیں، اپنی پرفارمنس راہیں، بابیاں دے شبداں راہیں سراں دی محبت ونڈن گے۔ تے چھیکڑ تے میں فیر تہاڈے سارے دوستاں دا، جیہڑے اپنی اپنی رجھاں چوں ٹائم کڈھ کے چیچہ وطنی توں، اوکاڑے توں، پاکپتن شریف توں تشریف لے آئے نیں اور ساہیوال توں تشریف لے آئے نیں، کالجاں دے پرنسپلز نیں اور لکھن والے دوست نیں، میں اوہناں دا فیر دلوں بجانوں شکریہ ادا کردا۔ تے ہڑپے دی گھنٹی دی اٹھی، ایس منٹگمری، ساہیوال دی، نیلی بار دی، گنجی بار دی دھرتی دے اک سپتر جنت واسی ظہور حسین ظہور دے ایہناں شعراں نوں سنا کے تہاڈے کول اجازت چاہواں گا۔ اکو دھرتی، میں کوشش کراں گا کہ ظہور حسین ظہور دے جیویں اوہناں دی پڑھنت سی، اوس انگ چ تہانوں پڑھ کے سناواں۔ اکو دھرتی، اکو مٹی، میں تینوں، توں مینوں پیارا، توں میرے پنجاب دا پتر، جی آیاں نوں جی سردارا۔ اپنے اپنے دل دا سودا، کوئی نانک دا پلہ پھڑدا، کوئی سجناں کرن سلاماں، گنج شکر دیاں ڈھکیاں چڑھدا۔ اکو لاٹ شمع دی ہوندی، وکھو وکھ پروانہ سڑدا۔ توں وی سوچاں دے نال لڑدا، میں وی سوچاں دے نال لڑدا۔ توں حرفاں دیاں جنساں دسیں، میں حرفاں نوں اکھلی چھڈدا۔ توں اکھراں نوں عشق بناویں، میں اکھراں وچ موتی جڑدا۔ ساڈا نور ظہور اے سانجھا، توں سونا تے میں سنیارا۔ اکو دھرتی، اکو مٹی، میں تینوں، توں مینوں پیارا، توں میرے پنجاب دا پتر، جی آیاں نوں جی سردارا۔